اگلے بندے نوں دھوکا دیندے نیں، استعمال کردے نیں، ایہہ نہیں دیکھدے کہ اگلا بندہ کنا اگلے بندے تے بھروسہ کردا۔ خرچے تے گئی آں، اپنے پلیوں گئی آں، بھاویں جی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہے جی ساڈا دوپہر دا ولاگ شروع ہو گیا جی، اور میں بنا رہی جی چائے، یہ دیکھیں پکدی پئی ہے اور اوہ ابالدی پئی ہاں۔ پاتھیاں ختم ہوئیاں سی اور میں پتا کیتا سی گلیاں سی، فیر لیاندیاں نیں، روں پیا ہویا سی، اوہ کجھ لا لیا۔ میں کہیا چلو چائے تے بنائی آ۔ اور اسی لیاندے آ جی نان اور چنے، سمجھو کہ ساڈا ناشتہ ہی ہے جی۔ اور ایہہ چنے ہو گئے جی ٹھنڈے، کیونکہ سردی ہے۔ یہ دیکھیں جم کے، ہوئی جم گیا سارا۔ ایہنوں ہن میں کولے چ کڈھدی آں اور کردی آں جی گرم، اور کردی آں جی کھانا وی اور ناشتہ وی اکٹھا ہی ہے دوپہر دا جی اج۔ اللہ تعالیٰ سب نوں خوش رکھے، آباد رکھے جی۔ میں نا پیالیاں لینا سی چائے واسطے، اور مینوں گل یاد آ گئی کہ لوک کہندے آ کہ ساڈے خلاف، کئیاں نے کہیا جی ویڈیو لاندے آ جی، تے سب بھیناں نوں پتا کہ میں کسے دے خلاف ویڈیو نہیں اج تک لائی، نہ میں اگے لانی، نہ کوئی مینوں ضرورت ہے۔ میرے خلاف بتھیریاں لگدیاں پئیاں وا تے لگدیاں ہی رہنیاں وا، جو مینوں نظر آ رہیا، جنہاں لانیاں اوہناں لاندے رہنا وا۔ اللہ اوہناں نوں ہور ہمت دیوے۔ تے کوئی گل نہیں ہے، گلاں کرن والے کردے آ۔ اور کہندے آ جی ساڈے تے الزام لاندے آ، اک ہور الزام لگ گیا جی۔ اسی کسے تے الزام لاندے، نہ سانوں ضرورت ہے وا۔ جنہاں نال اوہ گلاں کردے آ نا، اوہ ساڈے تک وی گلاں پہنچ جاندیاں نیں۔ اور ضرورت نہیں ہے گلاں کرن دی، کالاں کر کے اگلے بندے نوں کہنا، اگلے بندے نوں، ظاہر ہے جنہاں نوں کہن گے اوہناں سانوں وی دس ہی دینا وا کہ اج آہ گل ہوئی ہے تہاڈے خلاف، آہ گل کیتی اوہناں نے۔ تے فائدہ نہیں ہے، وائساں تک چلائیاں گئیاں جی، وائساں اوہناں نوں آئیاں جی، تے اوہناں نے اگے وائساں بھیجیاں، اوتھوں وائس مینوں وی آ گئی ہے۔ ظاہر ہے اوہناں نوں کیہڑا پتا لگنا ہے، تے مینوں سارا ہی پتا وا۔ تے فائدہ ہی نہیں ہے ایویں گلاں کرن دا، کوئی ضرورت نہیں ہے، نہ اسی الزام لانے آں، نہ لواندے آں۔ تے میں اوہ کہواں گی کہ فائدہ کوئی نہیں ہے، کوئی مزہ ہی نہیں ہے گلاں کرن دا۔ کوئی ہووے نا بندے نوں، فیر تے بندہ کرے۔ اجے پکی نہیں سی، ادھوری سی، ہن لے کے ہی تھوڑا روں، فیر میں کہیا اگ جلا کے میں ذرا چاہ پکا لواں۔ اور نا میں ایہہ کہہ رہی سی کہ کسے نوں ملن واسطے یا کم کرن واسطے میں دیکھیا لوکاں نوں کہ پیسے آن گے، کوئی وی بھیجے گا اوہنوں پیسے، تے فیر اوہ اگلے بندے دے گھر جائے گا ملن واسطے، اوویں اوہ اپنے خرچے تے نہیں جائے گا۔ تے شکر اللہ دا، میں جتھے وی گئی آں، یوٹیوبراں دے گھر گئی آں یا جتھے وی گئی آں، اپنے کم واسطے گئی آں، میں الحمدللہ اپنے خرچے تے گئی آں، اپنے پلیوں گئی آں، بھاویں جیویں مرضی گئی آں۔ مینوں کسے تے آس نہیں سی، کسے نے نہیں مینوں کہیا میں تہانوں پیسے بھیجاں گا یا بھیجاں گی تے تسی فلانے بندے کول جاؤ، اپنا کم کرواؤ یا تہانوں کوئی سپورٹ ملے گی۔ اللہ دا شکر آ کہ میں کہہ سکدی آں، مینوں کوئی ڈر نہیں ہے کہ میں اپنے خرچے تے گئی آں۔ لوکاں نوں ہوندا وا کہ کوئی پیسے بھیجے، انتظار کردے نیں پیسے بھیجے، فیر میں اگلے دے گھر جاواں۔ تے غلط گل ہے۔ پتا نہیں اگلے بندے وی کوئی ہے وا کہ نہیں، لیکن ایہہ کہ اگلے بندے نوں فیر دینے پیندے آ۔ اوہ بھروسہ اور اعتبار کردے نیں کہ نہیں بھئی ایہہ بندہ اچھا ہے، ایہنوں چلو اپنی طرفوں ہیلپ کرو، اگلے بندے کول جاوے، چلو اگلے غریب بندے دا کم کر آوے۔ لیکن ایویں نہیں کرنا چاہیدا۔ اگلے بندے نوں دھوکا دیندے نیں، استعمال کردے نیں، ایہہ نہیں دیکھدے کہ اگلا بندہ کنا اگلے بندے تے بھروسہ کردا ہے۔ مینوں تے ویسے نا ایہہ گلاں سن سن کے نا بڑا غصہ آیا ہے اور ہاسا وی آیا ہے کہ تسی ایہہ دیکھو، تہاڈے کول نہیں ہے، تسی نہ جاؤ اگلے نال، اگلے کول نہ جاؤ تسی، کیہڑی گل ہے؟ تہاڈے کول ہے وا، تسی جاؤ۔ ہن دیکھو کہ میں موبائل دا کم کراؤن گئی آں دو واری بھائی دے گھر، بھائی فیصل دے گھر۔ یقین کرو میں ادھار چکے آ، میں منگ کے لے گئی آں۔ شکر اللہ دا میں اپنے پیسیاں تے گئی آں۔ مینوں کسے دا احسان نہیں ہے کہ مینوں کوئی بھین بھرا بھیجے تے میں جاواں اور میں ہو کے آواں اور سپورٹ لے کے آواں یا دے کے آواں۔ نہیں، اللہ دا بڑا کرم ہے۔ تو ماشاءاللہ جی، میرا بڑا دل کردا سی میں کسے دے وی جاواں نا، بھین بھرا دے، میں خالی نہ جاواں۔ جو میرے کول اس ویلے توفیق آ، چاہے میرے کول فروٹ دے پیسے آ، میں فروٹ لے گئی آں، چاہے میرے کول اپنی خوشی نال میرے کول مٹھیائی دے پیسے آ، تے میرا دل خوش ہوندا کہ میں مٹھیائی لے جاواں، اوہ میں اپنی خوشی نال لے کے گئی آں۔ فیصل بھاجی دے گھر گئی آں تے میں ڈبہ لے گئی، میرا دل کردا مٹھیائی لے کے جاواں، اور میں لے کے گئی آں، اور شکر اللہ دا اپنے پیسیاں دی۔ چاہے میں قرضہ وی چکیا، بعد چوں میں دے وی داں، کوئی مسئلہ نہیں ہے۔ تے لیکن ایہہ ہے کہ اپنے پیسیاں دے مینوں کوئی وی نہیں کہہ سکدا کہ ہاں بھئی میں تینوں بھیجے آ، میں تینوں فیر اوہدے گھر بھیجیا وا۔ تے فیر توں گیا وا، یا اوہ بندہ اڈیکن ڈیا وا کہ ہن مینوں بھین یا بھرا پیسے بھیجے گا تے فیر میں جاواں۔ ایہہ گل غلط اے۔ جس بندے نوں بھروسہ نہ ہووے اپنی محنت تے، اوہ بندہ انتظار کردا وا دوسرے دے ہتھ ول، پیسے ول دیکھدا کہ اوہ آوے گا تے میں جاواں گا۔ انسان ہن دیکھو کہ اللہ دا شکر اے، سانوں اپنے تے بھروسہ وا، تھوڑا وا بہتا وا، اسیں اپنا لے کے ٹردے آں، سانوں ایہہ ٹینشن نہیں اے۔ اور رہی گئی چینل دی گل کہ ہن ویڈیو تے میری ویسے وی 2-3 دن بعد آندی، کیونکہ بس نہیں گنجائش ہوندی میرے کول ہن وڈا پیکج لوان دا۔ جدوں ہوندی سی میں کر لیندی سی، ہن میرے کول ایہہ اے کہ جیویں گنجائش ہووے 200 والا پیکج لوا لیندی آں تے اپنا گزارا کر لئی دا اے، اپنا گھر دیکھی دا اے جی، کسے نوں تنگ نہیں کری دا کہ بھائی مینوں کوئی دوے تے میں اپنا گھر چلاواں یا اپنے پیکج لواواں۔ اور جی نال نال میں اپنا کم وی کری جا رہی آں، گھیو وی میں جمیا ہویا اے۔ اور رہی گل چینل دی، تے چینل تے خیر میرا ویسے وی نہیں چلن ڈیا۔ تے میں تے کہندی کوئی چینل لے لوے میرے کول، میری جان چھڈاوے۔ میں اکی پئی آں چینل توں، کیونکہ صرف ایہدے چ ٹینشناں، بدنامیاں، اوہنوں گندا کہہ لا، اوہنوں برا کہہ لا، ایہو کچھ ہی اے۔ اور مینوں کیہڑا ویوز آندے نیں؟ میں تے کہندی کوئی آوے، کوئی بھین بھرا آوے، خرید لوے چینل، میرے کول چینل لے لوے، میری جان چھٹے۔ میں آزاد ہوواں اس گلوں، نہ میں ویڈیو بناواں، نہ میں کسے نوں گل کراں۔ خیر میں تے کردی نہیں، کتے مجبور ہو کے مینوں کوئی گل کرنی پے جاندی اے۔ تے میرے تے خیر سارے کردے نیں، بھلا ہووے ایہناں دا کرن دا۔ میں اوہ کہندی آں، اگر چینل میرے کول کسے لینا ہووے تے آ کے لے سکدے۔ میں کھان لگی سی جی کھانا، چنے گرم کیتے اور دیکھے سردی نال فیر ہو گئے ٹھنڈے۔ ہن خیر، ہن بار بار چلھے تے بندہ کتھے گرم کرے، کیونکہ گیس ہووے نا ہور گل اے۔ اور مینوں کھانے تے یاد آ گیا کہ کئی بندے کھانا کھلا کے نا اور بڑا جتاندے نیں، اور سمجھو جیویں مہنا کو مہنا بندہ دیندا وا، لیکن اسیں تے خوش ہوندے آں کوئی مہمان آوے تے اسیں کھانا بنائیے، کھلائیے، کیونکہ جو وی آندا اے نا اوہ اپنا نصیب لے کے آندا، کسے دا کچھ نہیں لے کے جاندا۔ ساڈے تے وڈے کہندے ہوندے سی کہ ہسدے وی مہمان تے روندے وی مہمان، مہمان آوے خوش ہونا چاہیدا وا۔ تے اگلے روٹی کھوا کے نا مہنا دیندے نیں کہ فلانا آیا سی تے اسیں تے کھانا کھلایا سی تے ایہہ پکایا تے ایہہ پکایا۔ ایہہ گل غلط اے، مینوں نا ایہہ گل بہت غلط لگی اے۔ اور تسیں ایہہ دیکھو کہ کسے دی کوئی چیز آئی اے نا کہ مینوں پارسل آیا سی اور مینوں فون آ گیا صبح صبح کہ باجی پارسل آیا میرا، جا کے تسیں، تہاڈے تے لاگے پیندا وا، جا کے تسیں لے آؤ۔ اور ایہہ کہ مڑ کے ایتھوں تسیں بھیج دینا یا ساڈا کوئی آ کے لے جائے گا۔ یقین کرو، صبح صبح سردی چ گیا، پارسل لے کے آئے نیں اور فیر گھر رکھیا اے 2 دن، اوہدی میری ویڈیو بنی ہوئی اے۔ فیر اوہ جنہاں دے راہیں بھیجنا سی، اسیں جا کے جی اڈے تے اوہناں نوں جا کے دے کے آئے آں۔ تے تسیں ایہہ دیکھو، اگلے بندے نے شکریہ ادا وی نہیں کر سکیا بھئی چلو اچھا بھائی، تہاڈی مہربانی، صبح صبح گئے جے، ساڈی چیز لیا کے دتی جے، تے کیہڑی گل اے؟ اگلے بندے نے نام لینا ہی ساڈا گوارا نہیں کیتا۔ تسیں ایہہ دیکھو، صبح صبح جا کے سردی چ لے کے آئے آں، گھر رکھیا وا، اگلے دے گھر تک پہنچایا وا، تے ناں لینا گوارا نہیں کیتا کہ میری چیز فلانی جگہ تے آئی اے، تے بھئی اوہدا شکریہ، اوہنے میری چیز رکھی اے اور بھیجی اے۔ تے کوئی گل نہیں اے۔ ہن جی مینوں ایہہ گل آئی اے کہ میرا بھرا گیا اے جی اور اوہناں دے گھروں لے کے آیا اے۔ میرے گھر تاں کوئی وی نہیں آیا۔ مینوں تاں سنیہا باقاعدہ دتا گیا کہ بھئی اوہ فلانی جگہ تے آئے نیں، تسیں جا کے اوہناں نوں ساڈا سامان دے کے آؤ اور فیر اوتھوں لے جان گے۔ بھئی اچیچا گئے آں، فیر اگلے دن اوتھے جا کے اس بندے نوں دے کے آئے آں تے اوہ بندہ وی گواہ اے جیہڑا لے کے گیا اے اوتھوں اڈے چوں۔ تے گل غلط اے نا کہنا کہ گھروں جا کے لے کے آیا۔ جیہڑی گل سچی اے نا، اوہ کرنی چاہیدی اے، جھوٹ نہیں بولنا چاہیدا۔ اور ایہہ دیکھو کہ جنہے ویڈیو لائی اے نا میرے تے، پہل اگلے بندے نے کیتی اے۔ کیوں کیتی اے؟ مینوں کیوں بولن تے مجبور کیتا گیا وا کہ کال کیتی سی، کال کھڑکائی اے۔ اور جناں تسیں گلاں کرو گے، ظاہر اے میرے تک ہی آنیاں نیں، جیہڑی مرضی کر لو۔ دکانداری شروع ہو چکی ہے جی بچیاں دی۔ یہ دیکھیں، کھلونے لا کے کھیلن لگی اقرا اور نال والی باجی دی بیٹی آئی ہوئی اے۔ اور پہلے وچھائیاں جی دو چدراں اور نال پھٹیاں وغیرہ رکھیاں، سیٹنگ کرن ڈئے آ جی۔ کھلونے لان گیاں بیٹھ کے اور فیر کھیلن گیاں جی، گھنٹہ 1.5 گھنٹہ ماشاءاللہ کھیلن گیاں۔ فیر رکھ دین گیاں، فیر سکول دا کرن گے جی کم، تیاری، کیونکہ پیپراں دی تیاری کردے پئے، پیپر ہون والے بچیاں دے، تھوڑے دن رہ گئے آ جی۔ فیر پیپراں دی تیاری کرن گے۔ اور ظاہر اے فیر سکولوں آ کے وی ہوندا وی تھوڑا بچہ کھیڈ وی لوے، فریش ہو جاندے جی بچے فیر۔ 3 دن ہو گئے جی کپڑے دھوتیاں نوں اور اج سکے نیں، دھپ نکلی اے، کیونکہ 2 دن تے بالکل دھپ ہی نہیں سی نکلی، ایویں سورج بالکل نظر نہیں آیا، دھند پیندی رہی اے اور سردی کافی سی۔ اور اج ایہہ اے وی اللہ دا شکر اے سک گئے نیں۔ اور میں کہیا ٹائمو ٹائمی لاہ کے ایہناں نوں تہہ لا کے جی ہنے سمیٹدے آں، کیونکہ ذرا ہور تھوڑی چھاں آ گئی نا، فیر بالکل فیر دھند پینی شروع، دھند خیر نہیں، تریل پینی شروع ہو جانی اے اور فیر گلے ہو جانے۔ اج ماشاءاللہ جمعہ اے جی، سب بھین بھائیاں نوں جمعے دی بہت بہت مبارک۔ تھوڑے تھوڑے جیہے گلے آ نا، اوہ میں کہیا دیوار تے دھپ ہے وا، ذرا اودھر کھلار دینی آں۔ باقی جیہڑے سکے آ، اوہ ٹائمو ٹائم لاہ لینی آں۔ اور جی میں کہیا پہلاں دھو لئیے برتن، کپڑے وغیرہ لاہ کے میں رکھ لئے سی تہہ لا کے۔ اور میں کہیا برتن صابن لا لئیے ذرا جی۔ تے سردیاں نوں نا پانی بڑا ٹھنڈا ہوندا جی۔ اینا گرمیاں نوں تسی بھاویں دو بلاک پا لو نا برف دے، تے پانی ٹھنڈا نہیں ہوندا۔ جنا سردیاں نوں ہتھ پان نوں دل نہیں کردا پانی دے وچ۔ دل کردا پانی والا کوئی کم نہ کریے، ظاہر اے کرنا تے پیندا ہی اے۔ ایہہ کہ میں تازہ چلا لئی دا اے، لیکن ایہہ اے بھئی گھٹ چلائی دا اے۔ ایس ٹائم ایہہ بھئی صبح صبح ٹائم چلائی دا، جدوں وضو کرنا ہووے نا، اودوں تازہ چلا لئی دا۔ اوویں ایہہ کہ ڈرمی بھر لئی دی اے، کیونکہ لائٹ بہت زیادہ ہوندی اے جی بند، کوئی پتہ نہیں کیہڑے ٹائم چل جانی ہوندی اے۔ کسے ٹائم ایہہ وی ہوندا اے کہ پانی ہوندا ہی نہیں، یاد ہی نہیں ہوندا کہ پانی بھرنا اے، لائٹ بند اے جی۔ سمجھو کہ صبح دی گئی اے، شام نوں آئے گی۔ جی ایتھے اسی کردے اپنی ویڈیو دا اینڈ۔ بھین بھائی فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک دیکھدے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ، کیونکہ میرے صابن والے ہتھ آ۔